چل، پھڑ۔ نہیں۔ نہیں پھڑنا؟ نہیں۔ مینوں پھڑا دے۔ پھڑ، پھڑ۔ آہو۔ اوہنے تاں پھڑ لینا۔ ویاہ کیوں کیتا؟ ویاہ؟ آہو۔ ویاہ میں کیتا تیری وجہ توں دوجا۔ میری وجہ توں کیوں کیتا؟ تینوں میں جدوں کہیا، توں کہیا، نہیں، ہو، نہیں۔ میں یار، اک واری تاں ناں کری دی اے نا۔ نہیں، ایہہ نین نقشے ہے نیں نال۔ ایہہ تے کہندے نیں ڈیلی۔ نہیں، تیرے ظلماں توں میں دوجا ویاہ کیتا اے۔ مرد دی کوئی خواہش ہوندی اے؟ ہوندی اے۔ سوائے کھان توں تینوں ہور کم ای کوئی نہیں۔ بس ٹھیک اے، جیہڑی آئے گی نا، میں اوہدیاں لتاں ای توڑاں گی۔ چل ٹھیک اے، پھڑ۔ میں نہیں۔ او پھڑ لے، تیری پہلی رات دے وی رہندے نیں۔ ناانصاف۔ ہیلو بی بی جی۔ ہن کی؟ 1900 میرا وی بقایا اے۔ اوئے، تیرا دور پھٹے منہ اے، تیرے ول وی میرا 1500۔ روٹی بریانی ایہناں دی بقائی نہیں سی؟ بس شادی میں کر لئی اے، میرا دل کردا سی، ہن میں، اوہ ایتھے ای رہے گی۔ ایتھے نہیں رہے گی۔ کیوں؟ میں رہن ای نہیں دینا۔ توں کیوں نہیں رہن دینا؟ تیرے پیو دا گھر اے؟ توں ویکھیں میں اوہدا حال کی کردی لے۔ آ لین دے ذرا۔ توں چپ کر جا، تیری وجہ توں حمام والے نے مینوں گالاں کڈھیاں۔ او کیوں؟ کہندا سوہرا تیرا نہان آندا، ٹوٹی کھول کے نہاندا نہیں، اگے پچھے ہوندا رہندا۔ بکواس کردا۔ بیگم میری میرے نال اے۔ آوے تاں سہی ذرا۔ آوے کی؟ جے توں اوہدے نال کوئی بدتمیزی کیتی تے میں فیر اوکھا جیہا سٹائل شروع کر لینا۔ او توں لے کے آ، چل۔ جا، اوئے اپنا نوکر۔ ہاں جی۔ اپنی مالکن نوں بڑے ادب و احترام دے نال لے کے آ۔ ادب و احترام نال؟ امی اے تیری؟ ہاں، میرے بچیاں دی۔ باہروں پھول برساؤ، میرا او بھائی۔ تیرا، تیرا، تیرا۔ تیرا، تیرا، تیرا چکڑ دیا کوفتیا، تیرا۔ اج میرا دوجا ویاہ، میری بڈھی آ رہی، تھانے توں میں جان چھڈا لینی اے۔ تیری بڈھی آوے، اوہدیاں میں لتاں لاہنیاں نیں۔ لتاں بھن دے، میں تے چاہنا پئی رہے گی۔ اوئے میری گل سن۔ ایویں اودھر جاوے، میں کہواں ایدھر آ، کہوے نہیں، پئی اے جدوں مرضی۔ اپنیاں موجاں نیں۔ جان کتھے رہ گئے او؟ خوشیاں مناؤ، بھنگڑے پاؤ، آ گئے۔ آ گئے نیں؟ کون؟ میٹر کٹن والے۔ نہیں، بھرجائی آ گئی۔ اوکے، اوکے، شاباش۔ پھل پھل لیاندے نیں نا؟ کی امی میری پھل پھل لیاندے؟ ایہہ پھل پھل لیاندے، رستے چ پل کھڑا کر۔ ہیں؟ گلدستہ۔ میں کر تے دینا تے توں مل مار لینی۔ توں کہنا پھل تے میرا۔ آ پہلے لیا۔ جان۔ جان یہ میری جان۔ السلام علیکم۔ شکر اے اللہ نے بڑی عزت دتی۔ ایہہ وی دوجا ویاہ وی میں اپنے نانکے کیتا اے، ہیرا منڈی۔ ہیں؟ اوئے۔ میں کہ میں اس توں باہر جانا ای نہیں کتے۔ جان جی، کی گل اے؟ تسی مینوں باہر ای کھڑا کر آئے سو۔ جے گلی چ کوئی ویکھ لیندا تے کی سوچدا؟ گھر دی مالکن ہو کے گھر دے باہر کھڑی اے۔ ایہہ ہن توں سوچ، ایہہ باہر ای کھڑا کردا ای۔ ہاں جی، ہاں۔ ایہہ نہیں گھر دے اندر وڑن دیندا، بے فکر رہ۔ جدوں گھر دا بوہا ای نہیں کھلنا، ہیں؟ تے بندے نے باہر ای، تسی جان، تہانوں باہر اس لئی کھڑا کیتا سی تاکہ محلے والے ویکھ لین کہ نویں مالکن آ گئی اے۔ ہاں، آ گئی نویں مالکن۔ اینوں پہلی رات ای ناپ پینی ہووے۔ ہیں؟ تے جیہڑی تینوں کڑل پئی سی۔ کیہڑا؟ ہاں، میرے باٹھی نوں ویلا۔ جان جی، ویسے ایہہ کون نیں؟ ہاں، میں تعارف کر، تہاڈی بھرجائی اے۔ اوکے۔ ساڈے گھر آئی بھرجائی، اسی رل کے۔ ہاں، تیرے، اوئے۔ ایہہ کی؟ لڈی پائی۔ آہا، آہا دا مقصد اے لڈی۔ آہا، آہا۔ ہاں، لڈی۔ ایہہ دو ہوندے فیر، آہا، آہا۔ ہیں؟ جے پورا ہتھ ہووے تے آ، آ، آ۔ ساڈے لڈیاں دے ناں نیں۔ تے اوہ جیہڑا سب توں پرے کھلوتا اے، اچھا۔ اوہ ساڈا بہنوئی۔ بنا لو۔ نوکر اے ساڈا، ایہہ بڑا پیار والا اے۔ اچھا۔ ایہدی والدہ ایتھے کم کردی سی میرے پیو نال۔ اچھا، فیر؟ ہاں جی، شکر اللہ نے سانوں اوہدے چوں گنجا دتا اے۔ ہاں، ہن پوری فیملی گنجا چمدی اے تے نالے الٹیاں کردی اے۔ اوئے بندے، ایہہ جیہڑا سینٹر، کالے علم۔ ایہہ جیہڑا سینٹر چ کھلوتا اے، اچھا۔ ایہہ میرا سالا اے۔ تے ایہہ جیہڑا ارے کھلوتا اے، ایہہ کون اے؟ ایہہ تے لعنت پاؤ۔ ایہہ میرا سوہرا اے۔ تے ایہہ ایہناں دا اوہ، ایہہ مینوں پتہ چل گیا۔ ایہہ میری، اچھا جی۔ ایہہ تہاڈے امی ہون گے۔ اوئے ہوئے ماما، کہہ لینی آں، کی ہو گیا؟ نی میں ایہدی بڈھی آں پہلے۔ ہیں، بڈھی؟ ہائے۔ میرا دماغ۔ پھڑ ذرا ایہنوں۔ دس ذرا۔ بیڑا غرق ہووے۔ ایہہ کی کیتا ای؟ ایہہ کرنا اے۔ اوہ بی بی اے میری۔ اوہ بیگم، توں پاگل ایں، مر۔ پھڑ ایہنوں۔ خانہ خرابہ توں لڑنا وی نہیں ہوندا۔ کی ہویا؟ محلے چ اوتریاں نکھتریاں عورتاں نہیں ویکھیاں؟ نہیں۔ کس طرح لڑدیاں، کہندی اوہ کہندی چل، دوسری کہندی پل۔ ویسے لڑنا، اوہدے والاں توں پھڑ کے ایتھے لیا اوہنوں پورا۔ ایہہ صحیح کہہ رہے آ۔ ایسے نال لیائی، ایہدی والدہ گونگی ہو گئی سی۔ ہاں؟ اوہ کیوں؟ میں تہانوں دس دیاں، خبردار۔ کیوں لڑ رہے ہو بیگم؟ میں، سہاگ رات اے ساڈی اج۔ جان جی، ایہنے لڑائی دے وچ اپنے پیو تے بھرا نوں لیاندا اے۔ میں ہن فیصلہ کر لیا۔ کی؟ میں نہیں ایتھے رہنا۔ کیوں؟ میں وی ہن اودوں آواں گی جدوں اپنا پیو تے بھرا لے کے آواں گی۔ نہیں، نہیں، کیوں؟ گڈ، گڈ۔ دیکھنا پھر ہن تسی۔ میں ایتھے رہنا۔ نکل جا، نکل جا۔ جا وے، انہاں نوں جان نہ دے، روک کے لیا۔ آ گئی؟ نکل گئی۔ دفع ہو ادھر۔ چلی گئی، چلی گئی، چلی گئی، چلی گئی، چلی گئی۔ ہن دس۔ میری سہاگ رات دے تسی دشمن ہو۔ ہائے، ویکھ تے سہی۔ چلی گئی۔ ایڈی گجری بن کے نا، آ سمجھ آئی؟ اوئے، شیل والے دی۔ ہائے، چلو، دفع ہو جاؤ اپنی اکھاں، چلو۔ منا جیہڑی سہاگ رات منانی اے۔ سیٹھ صاحب، کوئی ایسی حرکت نہ کرنا، پانی وی جے آ رہی۔ بہت بڑا منہ۔ تینوں میں جتیاں مارنیاں کہ میں نہا کے پھر رہیا۔ چلے گئی وڈی، تیری وجہ توں گئی اے۔ چنگا ہویا۔ تے جا تے جانی اے تے توں کی سمجھیا، توں چل جائے گی تے میں مر جاواں گا؟ نخرے وہائے میں تیری بھین کر دے۔ ایہدی وجہ توں میں دوجا کر سکنا، تیری وجہ توں میں تیجا وی کر سکنا، پر میں کیوں کراں؟ وڈی آئی، میں اپنے بھراواں نوں لیانا اے، پیو نوں لیانا اے، میرے کول اپنے وی ہے نیں۔ وڈی چ، ہاں۔ میری سہاگ رات خراب کرن دی کوشش کر رہی اے۔ جا، جانی اے تے۔ کی؟ کی ہو؟ توں کی سمجھیا، اوہ چلی جائے گی تے میں من جاں گی؟ میں تیری ہر گل مناں گی؟ توں مینوں انج دا سمجھنا؟ چلا اندر۔